عرش بریت چرچا عرش بریت چرچا عثمان باہیادا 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 رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا دنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باہیادا عرش بریت چرچا عثمان باہیادا رتبہ خدا بتایا دنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باہیادا عرش بریت چرچا عثمان عرش بریت چرچا عثمان باہیادا عرش بریت چرچا عثمان باہیادا رتبہ خدا بتایا سنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باہیادا جسدا حیا کرے دے عرشاں دے نور سارے جسدا حیا کریں دے سارے جسدا حیا کریں دے عرشاں دے نور سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نار اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نار اشارے فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیا پھر کیوں نہ کرے حیا پھر سر تاج انبیاء دا عرش سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی پنڈلی برانہ ہو گئی صحابہ کرام موجود ان تے دروازہ ذرا بندے آپ کو ذرا سبحان اللہ تے بارو کنڈی کھٹکھاٹ کھڑائی گئی دکل باب دروازے تے کون آواز ہے کہ عثمان ذوالنورین کہو ذرا سبحان اللہ تے میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ میں اپنی پنڈلی کا جلواں سبحان اللہ آپ نے پنڈلی تے کپڑا پا لیا صحابہ نے پوچھا ہے آقا پہلی بھی تے پنڈلی ننگی سی برانی سی اسا موجود سا عثمان آن لگا ہے تے پنڈلی لکا کیوں لئیے تے سرکار نے فرمایا کہ جس دا حیا آسمانی مخلوق میں محمد کیوں نہ کرا اس وقت مندر کشی کردا کہ جس دا حیا کریں دے عرشاں دے نور سارے جس دا حیا کریں دے عرشاں دے نور سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیا پھر سرتاج انبیاء دا عرش بریت چرچا عثمان باہیادا عرش بریت چرچا یودو سخا دا پتلا سبحان اللہ جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر بے شک سخا دا پتلا ماشاءاللہ حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر
کہ بعد صدیق مرد ہر عالمہ تو بہتر بعد صدیق مرد ہر عالمہ تو بہتر بعد صدیق مرد ہر عالمہ تو بہتر دنیا تک کوئی نشانی دنیا تک کوئی نشانی سختیاں دے بادشاہ دا عرش بریت چرچا عثمان باحیا دا عرش بریت چرچا نعرہ تکبیر دا عرش بریت چرچا عثمان باحیا دا دنیا تک کوئی نہیں ہم سر سخیاں دے بادشاہ دا عرش بریت چرچا عثمان باحیا دا اور ایک اور موقع ہے جتنے جناب عثمان نو کفار نے کیا کہ تو طواف کر لے تے رسول نو چھڑ دے گل سمجھ آ گئی ہے تو طواف کر سکنا ہے تو جناب والا حجر اسود نو چوم سکنا ہے اپنے نبی نو نہان دے کہ میں بھی ہے مینا بھی ہے ساغر بھی ہے ساکی نہیں دل یہ کہتا ہے کہ میں خانے کو آگ لگا دوں آپ ذرا سبحان اللہ کہ عثمان نے فرمایا کی گل کر رہے ہیں سرکار نہ ہومن تے میں طواف نہیں کرنا اس وقت جناب عثمان نے فرمایا کہ سرکار دے نہ ہومن میں نہ طواف کرسا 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 محبوب نال جیسا محبوب نال مرسا محبوب نال جیسا محبوب نال مرسا محبوب نال جیسا محبوب نال مرسا عاشق دے دل تے کتنا عاشق دے دل تے کتنا عشق مصطفیٰ دا عرش بریت چرچا عثمان باحیا دا عرش بریت چرچا جس نو رسول بخشے جس نو رسول بخشے اپنے دو نور لینے آخو ذرا سبحان اللہ جس نو رسول بخشے اپنے دو نور لینے مومن تہوں تے آدن عثمان زن نورین اس وقت میں کہہ رہا جس نو رسول اپنے بخشے دو نور لینے جس نو رسول اپنے بخشے دو نور لینے جس نو رسول اپنے بخشے دو نور لینے مومن تہوں تے آدن عثمان زن نورین مومن تہوں تے آدن عثمان زن نورین سنی تہوں تے آدن عثمان زن نورین کتنا ہے خوش نصیبہ کتنا ہے خوش نصیبہ آقا دے دل ربا دا عرش بریت چرچا عثمان باحیا دا ملتان والو ملتان دے غیور حنفی سنی مسلمانوں آج پہ کردہ کہ اسلام تے غنی دے اسلام تے غنی نے خرچے کیتے ہزاراں سبحان اللہ اسلام تے غنی نے خرچے کیتے ہزاراں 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 کئی وار جس نے دتیاں شتراں دیاں کتاراں کئی وار جس نے دتیاں شتراں دیاں کتاراں کئی وار
جس نے دتیاں ستراں دیاں قطاراں مسجد نبی دا کیتا کس نے سہن کشادہ عرش بری درجہ عثمان باحیا دا عرش بری چرچا عثمان باحیا دا مسجد نبی دا کیتا کس نے سہن کشادہ عرش بری چرچا عثمان باحیا دا عرش بری چرچا عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو بولو مظلوم اپن ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں تے 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں نعرہ تکبیر عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں اس نے 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں ملیا نہ گرد پانی ملیا نہ گرد پانی ہے ظلم انتہا دا عرش بری چرچا عثمان باحیا دا عرش بری تکبیر شان رسالت شان صحابہ ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا کہ جنوں اپنے گھر دا پانی نہ ملے اپنے گھر دا کھانا نہ ملے تے اپنے پیسے نال خرید کیتے خود دا پانی نہ ملے اینو ظلم کہندن اس تو بڑا مظلوم اور کوئی آنا ہے بولو تے صحیح اس وقت میں نہ ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا ہر علم تے جسدا تا حشر احسان آکو سر ہر علم تے جسدا تا حشر احسان ہر علمات جسدا تا حشر احسان ہر علمات جسدا میں شرطائی احسان ہر علمات جسدا تا حشر احسان مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن مدنی دے دل ربا نے سبحان اللہ جمع قرآن مدنی دل ربان کیتا جمع قرآن دشمن جو ہے غنیدہ دشمن جو ہے بولو دشمن جو ہے دشمن جو ہے غنیدہ دشمن جو ہے غنیدہ منکر نبی خدا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چر بھئی پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے بولو پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن پانی نہ دے کوئی پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے لوائے گئے
ہیں اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہیں اٹھیا جدوں جنازہ پیرے لگائے گئے ہیں اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہیں کیتا شہید او ٹولا بن سبادہ عرصے بریف درجہ عثمان باحیادہ عرصے بریف درجہ عثمان باحیادہ